سارے نو پڑھا کے پھر میں نو سدے سے 20 مکا چھڈی سے ہر گل دی تے کو دے بعد پھر 20 مکانی ہے میں او ویکھو کیویں دی مکدی ہے ساری گل 21 گزر رہا ہے اب تو خیال کر ولا کے کام نہ روکو ولی نہ آ جائے جی ہونا ادھر لے ہونا ادھر لے وہ گلاں اور ویندیاں نے وہ آپ نو سنانیاں پیندیاں نے ہاں 21 گزر رہا ہے اب تو خیال کر ولا کے کام نہ روکو ولی نہ آ جائے اسی لیے تو دراریں چھپائی ہے تم نے تمہیں یہ ڈر ہے کہ پھر سے علی نہ آ جائے تمہیں یہ ڈر ہے کہ پھر سے علی نہ آ جائے تمہیں یہ ڈر ہے کہ پھر سے علی نہ آ جائے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان بسم اللہ تھوڑا تھوڑا بسم اللہ بسم اللہ متقین بلند متقین جو پھول سے وابستہ ہو کلی کہتے ہیں بڑی مہربانی چپ کر کے سننا چپ کر کے سننا سارا دل بلدا کرنا کہ بولو اور سائی کٹو جو پھول سے وابستہ ہو کلی کہتے ہیں ہر چیز کے خالق کو جلیل کہتے ہیں قاتل کو جو شربت سے بھرا جام پلا دے ہم ایسے ہی قاتل کو علی
شربت سے بھرا جام پلا دے ہم ایسے ہی آگے گر ہر طرف خدا ہے تو نقصان اس میں کیا سمجھاؤں مردی لوڑی کو نہیں میں تو آپ سمجھ لیا پھر اگر ہر طرف خدا ہے گر ہر طرف خدا ہے تو نقصان اس میں کیا مشرق کی جانب کر لو نماز خدا ادا ہر بندہ سن جیڑا بھی مسلک رکھ دے جے اللہ بس اللہ بس اللہ سے اللہ الہ الا بس اللہ بہائی اللہ ہے اللہ ہر پاسے اللہ ہر ایک پاسے اللہ ہر چلا ہر ایک چلا سجے اللہ کبے اللہ اگے اللہ پیچھے اللہ تھلے اللہ اوتے اللہ ادھر ادھر ہر پاسے اللہ عبادت اللہ دی بندے اللہ دے وسیقہ اللہ دی نماز اللہ دی سجدہ اللہ نو ہر طرف خدا ہے تو نقصان اس میں کیا مشرق کی جانب کر لو نماز خدا ادا یا وہ جگہ بتا دو جہاں پہ نہیں خدا جتنے بھی آئی غیب سے کانوں میں یہ صدا قرآن صاف کہتا ہے دینوں کو چھوڑ دے ولادت علی جدھر ہے ادھر سر کو چھپا مہربانی بہت شکریہ داد ہو گئی ہے بلے بلے ہو گئی ہے لوگوں نواسا لوگوں نواسا جدی مجلس ظہور ہویا جدی مجلس پاک وہ تھا ظہور پاک ہویا اللہ دے نبی نے مولا حضرت امام حسین علیہ السلام حتن دے چاہت فرمایا لوگو اے نواسا منو زندگی تو پیارا ہے او لوگو اے نواسا منو زندگی تو پیارا ہے نواسا منو زندگی تو پیارا ہے دارو مدار میرا ایدے اتے سارا ایدے اتے سارا ہے بڑی مہربانی ایدے تے امیدہ منو عید دے دن موٹیاں تھی چاہی پھر جائے اللہ دا محبوب ختم رسول حدیق الحق حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم عید آلے دن موٹے تھی سوار کر کے حسین دو اشارہ کر کے فرمائنے پہنے عید تے امیدہ منو لکھا تے ہزارہ اے سلفہ ہفتہ ہوں میریاں اندیاں مہارا چک جیوے میرا ہکو اے سہارا دارو مدار میرا ایدے اتے سارا سارے راضی جے یہ میں پڑھی جاؤں یہ میں کو جے کر مطلب ہے جو میں دس دے آئی جی یہ نہیں پڑھا چلو اس طریقے ہی پڑھی رکھ دیا ہے اور ٹھیک ہے ایک تو بندے نے آکھے مقرر میں نہیں پڑھتا چونکہ بابا سارے اکھر دے پھر میں پڑھا کہلا تورے بچے نے یاد ہے وہ تو کپڑے آئے ایتھو والے واسطے بسم اللہ ایک گل میں تینوں لکھ کے نہیں دیونی سن بھی لیا کر کے سنا بھی لیا کر اتھو والے کپڑے
इत्थों वाले वास्ते आए, उथों दे कपड़े इत्थे आ गए, उथों कपड़े इत्थों वाले दे पावन वास्ते आ गए। जन्नती चू पोशाकां हसनैन शरीफैन दी आ गई। दर्जी लेके आ गया, दर्जी दरवाजे ते आ गया, दर्जी ने दस्तक दी थी, हसनैन दे दर्जी ने दस्तक दी थी। हसनैन दी दाई ने इरशाद फरमाया कौन? हसनैन दा दर्जी भी फरमाया इंतजार कर मैं मसरूफ हूं। दर्जी ने फिर दस्तक दी थी, फिर दर्जी ने दस्तक दी थी। हसनैन दी दाई ने इरशाद फरमाया कौन? हसनैन दा दर्जी भी फरमाया इंतजार कर मैं मसरूफ हूं। हसनैन दे दर्जी ने फिर दस्तक दी थी ते आख लगा मैं आम दर्जी नहीं, आम दर्जी ने मैंने बड़े बड़े काम ने, मैंने बड़े बड़े काम ने ते मैं बड़े बड़े काम करने ते मैं को आम दर्जी नहीं, आम दर्जी नहीं। हसनैन दे दर्जी ने आख्या मैं आम दर्जी नहीं। हसनैन दी दाई मुस्कुरा के फरमांदी है जी आम दर्जी नहीं है ते एक लाजा ठहर मैं आवे सा ते शबीर को गुसल दिवा गिनसा दे कंगियां विंगलियां चोटियां विच उतू सोहनी मांग सजा गिनसा ते अगे लोरी लाल बतूल देखू मैं पीछे जोड़ समा गिनसा ते जे नहीं खड़ सकदा वल वन तू मैं दर्जी होर मंगा देरी तो फिर चुप करके रूह हिच करदा रह ली हक कली हक कली हक कली हक कली हक रूह हिच करदा लिया तो कहने बंदा सुने तो लुत्फ आंदा है जे नहीं खड़ सकदा वल वन तू मैं दर्जी होर। दर्जी ने सोचा गल बड़ी हो गई है, जे नहीं खड़ सकदा वल वन तू मैं दर्जी होर मंगा ले, चलो खैर सानू भी मौका मिल जाएगा। सैन अंदर तशरीफ के ना दर्जी ने पोशाकां दित्तियां, जोड़े दिते, बीबी लेके टुरी दो कदम चाहे ते दर्जी बोलिया हसनैन दी दाई नूं बीबी कपड़े ले ले जे जी ते इन्हां दी सिलाई जे नहीं खड़ सकदा वल वज तू मैं दर्जी होर मंगा के दर्जी दे सेन ची गल हुण मौका है कपड़े ते ले ले जिन्हां दी सिलाई मजदूरी। बीबी उन्हां कदम ते रोकी क्या जी मजदूरी सिलाई बीबी आदि जे सिलाई मांग रही है ते बन मस्कीन तू आया हमें ते जांदा हसनैन दी मां दे बेटे को 15 रोटियां दितियां हम हैरान न थी कर याद आई 8 रोटी मोल यूसुफ दा बेकर दूचियां दी तादाद रख घिन कीमत दू चोलियां दी मेरी बाकी रकम भला अपनी नहीं बंदे नूं समझ आउंदी। भाई पे आखदा जिन्हां दे नौकर नहीं समझ आउंदे वो कदों समझ आउंदे बंदे नूं आप दी नहीं समझ आउंदी। जे बंदे नूं समझ अपनी आ जावे तो फिर शुगर हुंदी जी। मैं समझाई जाना कि बंदे नूं अपनी समझ आ जावे आ मैं खाना है आ नहीं खाना ते इन्ना कुछ खाना है जेड़ा विच वसदा पिया वो आंदा अद्धी रोटी खा ये दोएं खा लेंदा है फिर गैस बन जाता है फिर आंदा होए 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 ये दी मान लवे तो ठीक नहीं रहना ठीक पढ़ ले इवें ही पढ़ना हर रोज इवें पढ़ना इतना कि मैनूं आंदा इवें ते पढ़ना नवीं गल्लां मेरे कोल कोई नहीं मैं कित्थों लियावां नवां कुरान मैं कित्थों लियावां नवां हुसैन मैं तो यही गल्लां करना किसी दा हो जा वेला ही किसी दा हो जा चंगा रहेगा भाई तू बता है जन्नत तैयार उठ दे अली रहंदाई हो तू बता है जन्नत तैयार उठ दे अली रहंदाई तू बता है जन्नत तैयार उठ दे अली रहंदाई हो तू बता है जन्नत तैयार बोलना नहीं तू बता है जन्नत तैयार उठ दे अली हाय ओए तू बता है हाय ओए हाय ओए हाय ओए हाय ओए तू बता है जन्नत तैयार उठ दे अली रहंदाई ओए तू बता है जन्नत तैयार उठ दे अली जो मजलिस
ہے جنت دیا سوچی میرے نال ڈھائی میں اچھا وہاں ڈھائی تے ڈھائی پانچ گالتے میری ہونے بتائی جنت تیار جدالی رہنے جو بچائے جنت تیار جدالی رہنے علی کا پیارا ہے روح و بدن کا اجلا پن تیری سمجھ میں سمائے بھلا یہ راز کہاں تجھے علی سے محبت نہیں نہ کر سجدے تیرا بدن ہی نہ دسا ہے تیری نماز کہاں بدا ہے جنت تیار مہربانی بڑی مہربانی ہے داد بڑی ہو گئی حالے بھی نہیں کھانے تو بتائے جنت تیار جدالی رہنے جو بتائے جنت تیار جدالی رہنے جو بتائے انہیں خبر نو مشرف حفظ علی کے چہر وہ باب علم سے لینے شرف نہیں جاتے تیرے شکار سے نادر یہ آشکار ہوا کوئی بھی دور ہو کتے نجف نہیں جاتے بتائے جنت تیار بڑی مہربانی بڑی مہربانی سائی کرو حال زادہ بدر تو بتائیں جنت تیار جدالی رہنے جو بتائے جنت تیار جدالی رہنے جو بتائے جنت تیار جدالی رہنے جو بتائے یہ خبر نو اشرف یہ بس علی کا شہر وہ باب علم سے لینے شرف نہیں جاتے تیرے شکار سے نادر کی آشکار ہوا کوئی بھی دور ہو کتے نجف نہیں جاتے نسلی ہو تو کتے میں بھی غیرت کی رمک ہے مالک کے سوا چیز پرائی نہیں کھاتا بہلول کے کتے نے یہ کر دیا ثابت کتا کبھی کتے کی کمائی نہیں کھاتا تو بتا ہے جنت دیا دیکھو میں جڑے ویلے تے پڑھن لگا میں تو کسی کو آکھیا کچھ بھئی میرے لئے دیکھو تے غور کرو تے میں داد دیو تے کتھے بیٹھے جے تے کدھر پھرتے جے تے ہاتھ چکو تے تگڑے ہو تے قابو ہو تے واہ کرو تے داد دیو تے یہ میں آکھاں جے میں بیوار سواں واہ سبحان اللہ میں تبار سال میں تے میں بڑھتا رہنا تو ودا ہے جنت تیار جدالی رہنے جو ودا ہے جنت تیار جدالی رہنے جو ودا ہے جنت تیار جدالی رہنے وہ دیوار دے پرلے پاسے کھڑوتے ہوئے لوگوں جاندے جاندے آکھے گیا تھا فین پیدا تو ودا ہے جنت تیار وہ اٹھاتا ہے لیران دے قرآن دی قسم ہے اندے بچے ہیں سردار جدالی رہنے سلوات بداران ہو جاوے تیری دی او بداران ہو جاوے تیری دی او بدارن ہو جاوے تیری دید او
اس بندے نے جڑا آخری لفظ رکھا ہے وہ بدارہ نو ہو جاوے تیری دید ہادی مادی مولا چھچیا ہو بدارہ نو ہو جاوے تیری دید بڑی مہربانی ہے مہربانی ہے جدیش دے جو ماحول دے میں جو مطابق نہیں پڑھا جاتا نہ کو پڑھتا ہے او بدارہ نو ہو جاوے تیری دید ہادی مادی مولا چھتیا وہ بھی آخدہ پہ میں بھی آخدہ پہ بھی آخدہ پہ راما مزید ہاتھی مادی مولا چھتیا او بدارہ نو ہو جاوے تیری بڑی مہربانی سارے اپیل پہ کر دینا سارے سوال پہ کر دینا سونے رخی اتو پردہ ہٹائے ہٹائے سونے رخی اتو پردہ ہٹائے ہونتا ہٹائے ذوالفقار ڈاڈی علی دی چلاوی شسید ہاتھی مادی مولا چھتیا سارے ہون راضی جے ٹھیک پڑھ دے واہ پڑھ لینا میں نہیں ٹھیک ہے جی تو کہہ رہا ہے ہر ایک دی خیر ہوئے جدو سائیاں والا بندہ ہو جاوے نا تے پھر ہور چین بات جاتا ہے یہ پتہ نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے بس نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے نہیں ڈر دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے نہیں ڈر دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے نہیں ڈر دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے نہیں ڈر دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے نہیں ڈر دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے نہیں ڈر دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے نہیں ڈر دے نہیں ڈر دے ملنگ یہ نہیں دے اس لیے کہ آونا چاہیے رل مل کے تھماونا چاہیے منکر دا گاٹا بھنن کتے اونچا نعرہ لاونا چاہیے بس نہیں ڈر دے نہیں ڈر دے بلندوں کی زبانوں پہ کبھی تالا نہیں ہوتا بلندوں کی زبانوں پہ کبھی تالا نہیں ہوتا ہو جس من میں نور ولایت وہ دل کبھی کالا نہیں ہوتا دیا ہے دس زمانے کو یہ کلندر نے ڈر جائے جو زمانے سے وہ علی والا نہیں ہوتا جنہیں پاکاں دا لنگر کھائیے انہوں نے نام سونا اچھا چاہیے دم دم ہر دم سید سردار کلندر بڑی گال ہے
ٹھیک پڑھ لیا آکھنا ویکھنا کوئی نہیں میں چلو جیڑی یہ گل چھیڑی جاندا ہے نا میں ادھر ادھر ٹریا جاندا کیڑی سوکھی گل ہے ہائے آرڈر ہے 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 حاجی سارے سرور نے بلوایا ہے واللہ رک جاؤ حاجی سارے سرور نے بلوایا ہے خالق اکبر دی طرف وجہ حکم نوا کوئی آیا ہے کیا آرڈر ہے آرڈر ہے کہندہ آرڈر کہندے تے آرڈر کیویں دا آرڈر پورا یاد کر کے دکھا چاہ جیڑا ہے وعدہ کیتا ورنہ رسالت دا تے کوئی بھی کم نہیں کیتا جیڑا اٹھا دے پالان دا ممبر سرور نے بنوایا ہے اٹھا دے پالان دا ممبر سرور نے بنوایا ہے نقطے بازو بھی علی دا من کن کو فرمایا ہے کیوں آرڈر ہے آرڈر ہے بڑی مہربانی حوصلہ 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 ادھر بھی ملا ہے نا آرڈر آرڈر کہندہ آرڈر کہندے تے آرڈر کدوں دا آرڈر کدوں تائیں آرڈر کیویں دا آرڈر کی ہو جی آرڈر کی ہو جہد آرڈر کی ہو جیاں تے آرڈر کیویں دا آرڈر سیمن کی نگری تیری جیجے ہے چلا لنگے تے سکتو منجے دے تھا اوہ شہباز بلندے بہت شکریہ سدا جیو ہمیشہ جیو سخی دی نگری بسے سخی دی منن والوں دی خیر ہوئے تقریباً سارا دن دی ڈیوٹی ہو گئی کیڑا حساب کریے تے کتنا حساب کریے شراج بھائی نال کتنا حساب کر کے لے آئے کی ہویا ہے ساڈا امن فرض ہے ساڈا اس رنگ چ نبھاون فرض ہے انہاں دا اپنے رنگ چ نبھاون فرض ہے سارا دن ہو گیا میں نے سرکار دے مداح نو میں سنے ہیں ہر ایک نے معصومہ پڑھیا ہے بانی مجلس دا میرے تے بھی حکم ہے جو مستورات اچھ بی بی دا تابوت برآمد ہونا ہے اتنا بانی مجلس کو پتہ ہے یا انہاں مستورہ کو پتہ ہے اللہ جانے زنجیر لتھے ہونے نے یا اللہ جانے پائے ہونے نے اللہ جانے کنہ دا خون رکیا ہے اللہ جانے نہیں رکیا میں لمبی چوڑی کیڑی تفصیل ہے جاواں اللہ جانے او جنازہ کیڑیاں مستوراں چکنا ہے کیڑی غریبی ہے حسین دی دھی تے آج بھی بھئی جنازہ بی بی دا مستوراں دے وچ آونا ہے تے مستوراں چاونا ہے مستوراں سہاونا ہے مستوراں اٹھاونا ہے تے جنازہ حسرت پوری بدی کر دیئے مخلوق حسین دی دھی دا جنازہ چاہ کے حسین دی دھی دیاں کلیزاں حسرت پوری بدیاں کر دیاں ہیں حسین دی دھی دا جنازہ چاہ کے مقدر حسین دے پتر سجادہ میں اتنے ایک لفظ آکھ سکتا جن دے ہتھاں تے جنازہ ان دے ہاتھ رجھے ہوئے تے رجھیوں ہیں ہتھاں تے جیندہ جنازہ ان دے بھی ہتھاں تے رسیاں جیڑا چاہی آندہ ہے ان دے بھی ہتھاں تے رسیاں جیندہ میت چاہی آندہ ہے ان دے بھی ہتھاں تے رسیاں جیڑا چاہی آندہ ہے ان دے کنہ ان دے اکھیں چو خون جیڑا چاہی آندہ ہے ان دے اکھیں چو خون جیندہ میت چاہی آندہ ہے ان دے کنہ چو خون
ایندے کنڈے کٹ کٹ کے آدھی آئی تو نہ رو میری میں بویشی بہت بڑا وقت ہو گیا، بہت بڑا ٹائم ہو گیا. پرانا سائیاں دا سنا کھانا جی میں بھائی نے لفظ استعمال کیتا ہے، انشاءاللہ زندگی ہوئے سے خیر ہوئے سے انہاں اپنے عقیدے مطابق بڑا سونا لفظ استعمال کیتا ہے. پرانے چاولان دا لفظ استعمال کر دیتا ہے. بچی کیتے بیٹھے جیو جیو جے روح ہوئے لفظ سونے ہیں پرانے ہیں. حسین دا پرانا جا منگتا تے فقیر ہاں کتھوں شروع کرا حسین دی اس معصومہ دھی دے دکھ. جدو آپ سو میں دعا چلے سن یہ تا کہانی مکن والی نہیں با جتنے چٹیاں ڈاڑیاں والے تشریف فرماؤ تانے واسطے پہ لفظ زیادہ یہ دو بھین بھرائن تاریخ ایک دے 6 مہینے دا ایک کے 4 سالاں دی. یہ 4 سالاں دی پتہ نہیں کیویں کیویں کر کے لکھ چھوڑی نے، او 6 مہینے دا پتہ نہیں کیویں کر کے لکھ چھوڑا نے. جو لکھیا نے ٹھیک لکھیا نے، مگر میں چٹیاں ڈاڑیاں والے بزرگاں واسطے لفظ آدا پیا. انہاں دو بھیڑ بھراواں دی زندگی او آئی جڑی مدینے آئی. تھوڑا جا اپنے روح دے وچ ڈوبو، اپنے روحاں دے وچ ڈوبو تے اپنے آپ وچ ڈوب کے نا تے پھر میرے کو لفظ سنو. 16 یا 18 دن دا ہائی مدینے اصغر. اے معصومہ چکے تطہیر دی مالکہ وارثہ ہے. ادھر میں کیڑے رنگ نال دساں بس دوویں بھیڑ بھرا چھوٹے ہن تے مدینے چ ٹر پے. نہ ماں راج پتر نو چایا، نہ دھی نو راج چایا، نہ دھی پیو دے سینے تے ستی، نہ پتر ماں دی جھولی چ رج کے ستا، نہ پینگا لبھیا، نہ اصغر ستا، نہ معصومہ نو بابا دا سینہ لبھیا، نہ معصومہ ستی. بس زندگی ہوا ہے جڑی مدینے اندے بعد ٹر جلے دوئے بھیڑ بھرا تے لوگ کھانا. کیڑے رنگ نال شروع کراں؟ کربلا چاہ گئی 4 سال ایک زمانے دے روح پہ ایک لفظ آکھواں پھر شاید نہ آکھ سکاں. بچی ہوئے تے پیو نال ڈھیر سارا پیار ہوئے، بچی ہوئے تے پیو نال ڈھیر سارا پیار ہوئے. 4 سالاں دی بچی ہوئے تے پیو نال ڈھیر سارا پیار ہوئے تے پیو راتی نہ آوے. تقاضہ بشری دے تحت میں اللہ دے نا تے اپنے گھراں چ خیالی طور تے جاؤ، اپنے گھراں چ خیالی طور تے جاؤ تے میں اللہ دے نا تے دسو اس بچی تے گزردی کی ہے. تے جیڑی بچی دا نا معصومہ ہوئے تے پیو دا نا حسین ہوئے تے سمدی پیو دے سینے تے ہوئے تے کربلا دا میدان ہوئے تے قاتل کٹھے پہ ہوندے ون تے پھپیاں روندیاں پیاں ہوئے، ماں روندی پئی ہوئے تے حسین جوانہ کو سنبھلیندہ ودا ہوئے. میں اللہ دے نا تے دساؤ وہ بچی سمسی جیڑی بابے دے پیچھے پیچھے مسلسل ٹردی ودیے تے حسین آگا ودے سم پویاں آدھی ہے تیرا ٹرن دسے دا جو بات میں نہیں سمجھنا. بس ٹوری تے جیندی رہی، ٹوری تے جیندی رہی. کربلا آئی تے جیندی رہی. اصغر دے پینگے کول کھڑی رہی تے جیندی رہی. اس رنگ نہ میرے کو نہیں پڑھا جاتا. اصغر دے پینگے کول کھڑی رہی تے جیندی رہی. ترلے مریندی رہی تے جیندی رہی. اصغر بچیندی رہی تے جیندی رہی. اصغر راستے پانی گلیندی رہی تے جیندی رہی. پانی کریندی رہی تے جیندی رہی. چاچے کو دریا دو بھیجیندی رہی تے جیندی رہی تے چاچا نہ بلا تے جیندی رہی تے اصغر میدان گیا تے جیندی رہی تے اصغر جیندہ نہ بلا تے جیندی رہی. حسین دے ہاتھ جے تلوار
मासूमा दे बाबे दे हाथ च तलवार, मासूमा दी मां दे हत्थां ते पुत्र। ये 4 साल दी मासूमा। मैनू एक बारी हर बंदा जेड़ा ना रूहानी तौर ते दसो, जेड़े वेले हुसैन कबर पे बनदा हाई ते असगर दी मां असगर दे मैयत चा के ते खड़ी हाई, मैनू दस ये 4 सालां दी हुसैन दी धी कीता क्या है? ओ निक्कियां धियां वाले, ओ निक्कियां धियां वाले, ओ निक्कियां धियां वाले सैन दा सदका तुहाडे सारे दे दामन उम्मीद पर होवन। तुहाडियां सारियां सारे दी दुआई मालिक कबूल और मंजूर फरमावे। मेरे भाई सुल्तान ने जेड़ी दुआ मंग मेरे जिम्मे लाई है, मालिक अपने करम दा सदका हर बीमार नु शिफाए कुली सेहत कामल आजिल अता फरमा। ये रोमन ये जेड़ा रोंदा बैठा है शराज भाई हो, शराज भाई रो हर आंख तारे जरूरी नहीं बंदे उठी जण ते पवण ते कुक्का मारन। आप अंदाजा ला कहीं वेले कमर तो दे थी बाबे तो दे थी वत मां तो दे थी, मां की झोली असगर दे थी वत बाबे तो दे थी ते वत होली जमात दामन हला के है मां ते पापा क्या पे पड़ेंदा है। बस जिंदगी बस काफी नहीं रोवन वास्ते है मां ये पापा क्या पे पड़ेंदा है। जिंदे नाल एडा प्यार हासा दे है मां ये पापा क्या पे पड़ेंदा है मां पापा क्या पे पड़ेंदा है मां ये असगर बुलेंदा क्यों नहीं है मां ये पापा क्या पे पड़ेंदा है मां असगर बुलेंदा कोई नहीं। जे कर सारी जिंदगी रोवना होई तो मेरे लिए देखी जेड़े पहले हुसैन असगर लाए के ते गरम रेत ते समाया है ना ते हौले जा बाबे तो देखे दी बाबा बाबा एडी गरम रेत ते मेरा असगर पे समयना है। कल बाबा मैं कोई थाई बमन दे मैं अपने वालां दी छां बनानी आ, अपने वालां दी छां बना के आदियां नाराज ना होवे भेड़ दा वस नहीं लगदा ते ढा मार के दी बाबा रेत हौली हौली सटे मेरा असगर ससा है। केड़ा सोना पुरुष है, केड़ा सोना पुरुष है। बस बहुत ज्यादा पढ़ ले क्योंकि मस्तूरात हुसैन दी धी दा ताबूत बरामद होना। बीबियां हसरत पूरी कर लो मेरी मामा भेणी धियां सैयदादियां, मैं अपील पे करना तुहाडा नौकर होके अपील पे करना हसरत पूरी कर लो, ताबूत दी बरामदगी करवा लो मगर ख्याल कराए चवाए होली मिन्नत पे करना होली चवाए राह दी छक्की होई है। मिन्नत पे करना होली होली चवाए नाले जेड़ियां माइयां चाहिए दियां उन्हां कोलों पुछाए कन जख्मी ता नहीं जेड़ियां चाहिए दियां उन्हां कोलों पुछाए जेड़े वेले मैया तैयार कीता ने वेले सेवर लथे होया हर बीबी वैन करके आदि वधिए तो मासूम आए देंदे सेवर कबर च नहीं लथे जेड़ी आदि आई सजाद कबर दा निशान मिटाई वान वता बात शिमेर होए आए मासूम आए मासूमा आए मासूमा आए मासूमा ओ मौला दादा अरबानी मजलिसराज भाई अल्लाह जाने मस्तूरा बरामदगी करा लइए मैनू बैन नहीं आया अल्लाह जाने मस्तूरा नू होश नहीं आया ओ मेरिया मामा भेड़ा धियां संभाल के चवाए मत कई नाले दी मां बैठी होए ओ जाके आली चवाए मेरी शाम दी थकी होई थी इदा मैया हौली चवाए जी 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 हाय कितना बड़ा सारी जिंदगी पढ़दा रहा बाबे दा सर मिल गया हर बंदे ने दावत पे देना बाबे दा सर मिल गया सीने से संभाल लिया मैं एक एक लफ्ज कोई
میرو دیکھ میں تھک گئی میرا بچڑا کی میں زندگی گزاری ہے تھا میں کے آتی ہے رخسار گوا یہ ندی تیری دے جیرے سال معصولہ ہم وسائے پہلے دور لا ہے یا حسین یا حسین جی بھلا انہیں آسے پاسے نہ دیکھو میں ہر روانہ لنداول پہ دینا معصومہ دا تابوت مستورات اج برآمد ہو گیا ہے مستورات وچ حسین دی دھی دا تابوت برآمد ہو گیا مگر اوہیں زخمی ہے اوہیں کنا چوز خون جاری ہے آدھی ودیے بے سجاد میں تھک گئی باپ دے نو آدھی کھڑی ہے رخسار گواہ یہ ندی تیری دے جیرے سال معصولہ ہم وسائے پہلے دور لا ہے شہر علی انہیں کوئی میں روندے ہی روتے ہو دیکھو سامنے حسین دی سواری دی شبیہ آ گئی ہے حسین دے مرتجز دی سواری دی شبیہ آ گئی ہے حسین دے مرتجز دی سواری شبیہ سلطنہ آ گئی انہوں ویکھو باگا ڈھلیاں تھا کوئی نہیں سیر ڈھلی ہوئی تھا کوئی نہیں ایدیاں باگا ناپ کے آدھی ہے میرا بابا کتھا لا آئے آدھی آئی دسا میرا بابا لا یا حسین یا حسین یا حسین یا حسین